بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلوات علیہ وعلا ابائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضکا طوا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرجہم مخرج. دعاواں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات. دعا ہے مالک کائنات بانیان مجلس میرے بھائیاں دا پرخلوص اہتمام خرچ اخراجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول فرماوے. بھائی جاوید نو مولا نال بچیاں عزیزاں خاندان دے دوست احباب دے آباد تشاد فرماوے. تو سارے عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چٹورایا منظور تے مقبول فرماوے. اور جڑے مومنین اربعین واسطے کربلا ہن مولا انہوں نے خیر خیریت نال اپنے اپنے گھراں چ پہنچاوے. اچھا میرے عزیز توصیف واسطے دعائے مولا اس نو برسر روزگار بناوے. بڑی شان ہے بڑی عزت ہے اس بندے دی جڑا اربعین کرتا ہے. لفظ اربعین اربعین نہیں اربعین 40 نو 40ویں نو اربعین آتے ہیں. دوسرا لفظ مشی مشی نہیں مشی اتے زبر مشی مشی دا معنی ہے چلنا. توجہ ہے مشی دا معنی ہے ایسا. میں مشی دا ترجمہ کیتا ہے میں نے علمائی داد دیتی. میں کہ جنت دے دو خوبصورت ترین دریاواں دے درمیان اچ مومن دے چلن نو مشی آتے ہیں. یار مہربان ہون جاوید کوئی ہور مضمون ذمہ لایا ہے اسا تو اسے دی مننی ہے جن نال سانو مجلس صبح دی کام پاون ہے. اچھا امام حسین تو انہوں وسطہ رکھے. اللہ دے اپنے نظام ان خدا دے اپنے قانون ان خدا جنو چاہوے امتحان اچ پا دے وے جنو چاہوے معاف کر دے وے.
یہ جڑی دنیا خدا بنائی ہے زمین دا فرش وچھاون دے بعد جڑی اللہ تعالیٰ نے مخلوق کے اول اس زمین تے بھیجی ہے وہ بابا آدم تے اماں حوا سب تو جڑی پہلی آبادی ہے وہ حجاز اچ آبادی ہوئی ہے حجاز اچ عرب دے درمیانے حصے نو حجاز آتے یہ مکہ اور مدینہ بھی حجاز وچ حجاز وچ بڑے بڑے قبائل گزرن انہاں قبیلیاں وچوں ایک قبیلے دا حکم ملے میں اس دا ذکر کرنا چاہوں اس قبیلے دا نام ہے قبیلہ کندی قبیلہ کندی جے تائیں خدا دی خدائی باقی ہے اس قبیلے دا نام زندہ ہے ایسی بقا ملی ہے اس قبیلے نو بے رہندی دنیا تک باقی کسے قبیلے نو تاریخ بھلامنا ہی چاہوے اس قبیلے نو نہیں بھلا سکتی کیوں اس قبیلے چ اللہ نے ایک ایسا مرد مومن بھیجیا جنہ نام ہے حضرت امراء القیس ماشاءاللہ بہت تھوڑا بولندے ہو ماشاءاللہ حضرت امراء القیس نو خدا تعالیٰ نے دو شرف بخشے ہیں پہلا شرف اپنے قبیلے دا سردار دوسرا شرف اپنی سلطنت دا بادشاہ سن 40 ہجری وچ خدا تعالیٰ نے حضرت امراء القیس نو ایک بیٹی عطا کی تھی جنہ نام رکھیا بی بی ام رباب آباد رو ام ادھا معنی ہے خوشیوں کی ماں ادھا دوسرا معنی ہے موتیوں کی ماں تو آڑا دل کوئی نہیں تو دعا منگ چھوڑے نہیں میں جے پڑھ کے اتنا تھک پیاں تے جے دوڑا دل ہوئے تا کوئی تھوڑا جے پڑھ لوی ورنہ ذاکر سلوات پڑھا لوے تا ذاکر دی نیاز کھری ہوئی یہ جیڑا تسا پڑھاونا ہے تسا ہی پڑھاونا ہے بی بی ام رباب حضرت امراء القیس تے گھر ایسی عزت تھوڑی جی ایک دی کم کر بزرگان سمجھ نہیں آندی تھوڑا جی آئے ڈبا این کر چھو تھوڑا جی بٹ ٹھیک ہے ماحول گزارا ہوئے سی زیادہ باتے سیٹی میں رہندہ ہے میں اچھا بی بی ام رباب 2 سال دی عمر وچ ہون سمجھ آ رہی بابا پردہ سنبھال لیا سین رباب جیڑے خاندان وچ قریبی رشتے ہوندن مردان دے وہ کزن ہوندن پھپھی دے پتر ہو گئے چاچے دے پتر ہو گئے مامے دے پتر ہو گئے وغیرہ وغیرہ یہ وہ رشتے ہوندن جیڑے گھرانچ آ جا سکدن لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ بی بی رباب 2 سال دی عمر انہا رشتیاں تو بے پردہ کریں دیا آباد اور حضرت امراء القیس تے گھر وچوں جدہ بھی کسے آواز سنی یا قرآن پاک دی تلاوت دی یا درود پاک دی 54 ہجری وچ اس بی بی دی عمر ہوئی 14 سال سن 54 ہجری 40 ہجری بی بی دی آمد ہوئی 54 ہجری وچ 14 سال دی عمر سین نے ایک خواب ڈٹھا بی بی رباب نے ایک خواب ڈٹھا بی بی آدھی میں ڈٹھا ہے میں بڑے وڈے ایک باغ وچ سیر کر رہی ہوں اچانک میں ڈٹھا 4 بیبیاں جنہیں مختلف پھولاں دیاں بوٹیاں تو اعلیٰ نسل دے پھول چون رہی ہیں
آباد رہو. میں بھی ویدی رہی ہوں. انہاں بیوی ایک جگہ تے بہ کے انہاں پھولاں دی مالا بنائی. ایک بی بی اس مالا نو چایا ہاں نہ لایا. میں بھی پہنچ گئی ہوں. میں سلام کیتا. چارے بیبیاں خوش ہو گئیں. سینا دی او بیبیاں میں انج ملیاں جیویں کوئی مدت دیاں واقف سہیلیاں نکھڑ جاویں تے پھر ملن. میں حیران ہو گئی. میں جاندی نہیں. یہ میں نو ویک کے بڑی خوش ہو گئی. یہ کیا ہے؟ سینا دی میں پوچھا اچھا بیبیاں توڑا کیا تعارف ہے؟ تو انہوں نے پہلی بی بی فرمایا بیٹا رباب میں ابو البشر نبی حضرت آدم دا حرم جناب حوا آباد رہو. دوسری بی بی فرمایا میں مادر عیسیٰ جناب مریم بطول. تیسری بی بی فرمایا میں زن فرعون حضرت آسیہ ہوں. تے چوتھی فرمایا میں کلیم اللہ نبی حضرت موسیٰ دی بہن جناب کلثوم. سینا دی میں پچھا ڈٹھا تو ایک نور ہی نور نظر آیا. میں کہ بیبیاں یہ نور کی ہے؟ تو فوراً مریم بولی فرمایا بھاویں میں بطول ہوں اس نور دے پچھے میری بھی سردار بیٹھی ہے. آباد رہو. میں سوچیا جیڑی مریم دی بھی سردار ہے اس دی زیارت کرنی چاہیے. میں اس بی بی تو حوا تو پوچھیا یہ پھولاں دی مالا نو کیا کرنا ہے؟ تا جناب حوا مسکرا کے فرمایا بیٹا اس سارا انتظام تیرے واسطے پیا ہوتا ہے. جن سمجھ آوے ہو تو بولے مہربانی. میں گزارش کی تھی بیبیاں جڑی مریم دی بھی سردار ہے میں اس کی زیارت کرنا چاہنی ہے. تو اما حوا نے میرا ہاتھ نہ پیا. میں نور کول گئیاں اے سین رباب خواب ویکھ رہی ہے. بیبیاں دی میں ڈٹھا حریر دیاں کناتا ہن. اندر گئیاں تو زمرد تخت آئی اتے یاقوت دی مسند آئی اتے ایک مخدومہ بیٹھی آئی جندے سجے کھبے حوران جنت مہوے درود ہن سر تے تطہیر طواف کر رہی آئی. میں ارادہ کیتا قدمہ تے ہاتھ لاواں. اس سین اٹھی کے میں نو ہاں نہ لایا. میرا منہ چم کے فرمایا رباب تو اتھے نہیں بانا جتھے باقی بیبیاں بیٹھی ہیں تو اتھے بانا ہے. سین آدھی ہے میں اس بی بی کول بہ گئی ہوں. بڑی خوش ہوئی ہے. سین بار بار میرا متھا چومیا. فرمایا بیٹا رباب تو میں جاننی؟ میں کہ سین پہلی زیارت ہے. تبھی بھی فرمایا میں ام الائمہ ام الحسنین ام ابیہا تو آڈے کلمے والے نبی دی اکلوتی بیٹی بطول میں ہاں. بی آدھی فوراً میں قدمہ تے سر رکھے. میں کہ مخدومہ بڑا احسان ہے توڑا کہ تو اپنی کنیز نو اپنی زیارت کروائیے. تبھی بھی فرمایا پتہ ہی میں تینو اتھے کیوں سڑے ہے؟ میں کہ بی بی حکم فرماؤ. تو سین فرمایا تیری پرہیزگاری تیری پردہ داری تیری عزت داری تیری پاک تنہائی تیری شرافت تیری طہارت غیرت عزت تیرا پاک و پاکیزہ ماحول میں بطول نو بڑا پسند آیا. میں اس جہان تے دید ماریے خدا کوئی ایسا گھر نہیں بنایا جس گھر وچ تیرے معیار دا رشتہ ہوئے. میں زہرا چانیاں تو میری نو بان.
بی بی آدھی ہے میں سوال کیتا بی بی یہ کیڑے سردار واسطے تو سب میرا رشتہ پسند فرمایا؟ تا بی بی فرمایا جنوں بڑے نازاں تے لاڈا نال میں پالیا ہے، جڑا نبی دی مہر دا سوار ہے، سید الملائک دے پر بغیر سمدہ نہیں، جن دی مرضی نال اللہ دی مرضی شامل رہندی ہے، جڑا ناممکن نو ممکن کردہ ہے، جن دی جنت ذاتی جاگیر ہے۔ میں چاہنیاں تو میرے حسین دا حرم بن۔ مہربانی، شکریہ، آباد رہو۔ بڑی دعا ہے بابا مخدوم سید نزاکت شاہ صاحب، اللہ انہوں نے درجات بلند فرمائے۔ ماشاءاللہ مولا اس خاندان نو آباد تشاد فرماوے، سارا خاندان ہی وہ ہے۔ میری تو صرف دعا ہے جو مولا تو انہوں ہمیشہ آباد تشاد فرماوے۔ بڑا حصہ ہے آزاداری وچ مختوم صاحب مرحوم و مغفور دا، جنہ ذاتی خرچے کر کے تے امام حسین علیہ السلام دی جگہ جگہ تے آزاداری، کیا بات ہے۔ اسا یہ نہیں آدھے شک علی تو گنجائش ہی کوئی نہیں، یقیناً آل محمد دی کچہری چن انہوں نے درجات دی بلندی واسطے دعا کر سکتے ہیں، جو مولا انہوں نے درجات بلند فرماوے۔ سین دا صدقہ توجہ ہے جی۔ سین آدھی ہے جیڑی انہاں بیبیاں نے پھولاں دی مالا بنائی آئی، وہ سین چاہ کے میرے گل پائی تے فرمایا جدہ رشتہ طے ہو جاوے تب پھر ہمیشہ ساورے اپنی نوح نو کوئی نہ کوئی نشانی پہندے۔ یہ جڑی بطول بیبیاں نے پھولاں دی مالا بنائی ہے، میں حسین دا رشتہ پکا کرن واسطے تینوں نشانی پوا کے جا رہی ہوں۔ ایتھے سین دی اک کھل گئی۔ 54 ہجری سال دے بعد جدہ 55 ہجری لگ گئے تے بی بی دی عمر 15 سال ہوئی۔ توجہ ہے، تو اس ویلے رشتے آمن پائے گئے، ریاستہ وچوں بھی آمن پائے گئے، خاندان دے بھی درخواست آمن پائے گئی۔ حضرت امراء القیس بس خاموش رہندے ہیں۔ ایک شام امراء القیس گھر آئے، اپنی زوجن سڑیا۔ حضرت امراء القیس دی بیوی دا نام ہے جناب ہند خاتون۔ کیا نام ہے؟ سین رباب دی امہ دا نام ہے ہند خاتون۔ بابا زید شاہ جعفر شاہ جی بڑا میں یہ نام پڑھ کے نا بڑا میں پریشان بھی کیا ہے، یہ دا کیا معنی ہے؟ ہند دا کیا معنی؟ یہ پھر میں نو پتہ لگا ہے بھئی اکثر شہنشاہ اپنی کسی نہ کسی بیٹی دا نام ہند رکھ دیں، تیرے فخر دی بات ہے، تیرے خوش ہون دی بات ہے۔ وہ آدھے نے جتنی اللہ زمین بنائی ہے ساری زمین تو جڑا محبوب خطہ ہے وہ ہندوستان ہے۔ 6-7 ملکہ میں بھی گیا تے لوگ بڑے ترساندن بھئی ساڑی ریاست گرینری ہوئے، ساڑی ریاست وچ گرین ہوئے، مگر وہ آرٹیفیشل درخت شرخت لا لو کے وہ خوبصورتی تھے۔ اساں ایسے بد نصیب ہیں بھئی ساڑے کو خدا اتنا ساڑو تے مہربان ہے بھئی ہر شے سن دیتی ہے تے اساں سنبھال ہی نہیں سکتے۔ ساڑے کو ہر شے قدرتی ہے۔ اس ہندوستان نو سب تو پہلے جائیں آباد کیتا ہی وہ حضرت نوح دا بیٹا ہے، جائیں ہندوستان اچھ آبادی پھیلائی ہے۔ پھر اتنے ہی بادشاہن اور رستے چھ ریاستاں فتح کریں دے ٹارگٹ ہندوستان ہوندہ ہے۔ کیوں؟ ہندوستان اچھ درخت زیادہ، فصلیں زیادہ، گرین ہندوستان، دریا زیادہ، سمندر دا زیادہ حصہ تے موسم چار۔
اس واسطے بادشاہ فیملیاں لے کے اتنے ساڑھے ہندوستان آندے ہیں، اتنے 2-2 4-4 5-5 سال رہندے ہیں، موسم انجوائے کردے ہیں، اور جیڑا بھی اتنے آیا اپنے وطن تے ونجن واسطے دا روح ہی نہیں یادا، اتنی محبت کردائی۔ اس ساڑھے ہندوستان دی محبت تو اس واسطے اپنی نہ کسے بیٹی دا نہ ہند رکھ دے ہیں، جی میں ہندوستان سر سبز ہے، ساڑھی بیٹی دا مستقبل بھی سر سبز و شاداب رہے ہیں۔ ہندوستان دی محبت تو اچھا ہندوستان واسطے لوگ ہون بھی سکھ دن، مگر جڑا ساڑھا نظام ہے وہ بیچارے دل انہوں نے بڑا ہوندہ ہے بے پاکستان چلیے، پاکستان چاہ کے پھر وہ سوچیں دن پتہ ہے جیندے ولسوں اے جو ہک بے نو کھا گئے وہ یار زائرین تے حملے، وہ آج میرے ڈرائیور دیاں 2-4 گڈیاں نا ڈالے شالے وغیرہ انہاں دا ایک ڈرائیور آئی، وہ 23 بندے انہوں رستے ذبح کر چھوڑے، نہ شیعہ نہ سنی، پتہ ہی کوئی نہیں، رکنی تو اگے، رکنی تو پہلے، ہاں جی موسیٰ خیل اندھا اسے میرے ڈرائیور بھی وہ بھی بیچارہ نوجوان آئی 22-24 سال دا کوارا آئی، پتہ ہی کوئی نہیں انہاں کیوں مار چھوڑے۔ اس واسطے پاکستان کوئی نہیں آندہ، ورنہ پاکستان اگر پاکستان دی حکومت چاہوے تو انہاں لوگوں کو اپنی سرزمین نو پاک کر سکتے ہیں، مگر کوئی نہیں چاہتا بس ٹھیک ہے گزارا ہوندہ پیا ہوندہ رہوے، نہ ایتھے ظلم ہے، نہ ایتھے انصاف ہے، نہ ایتھے میرٹ ہے، نہ ایتھے کوئی گل بات ہے، بس جی میں کوئی چلتا پیا چلتا پیا۔ اچھا آپس حکمران آپس لگے ہوئے، عوام دا پتہ ہی کوئی نہیں، جدہ بھی ادلی پارٹی دا بیانہ سی انہاں دے خلاف تو انہاں دا بیانہ سی انہاں دے ویچ غریب بندہ انہاں نے پتہ ہی کوئی نہیں ہین یا نہیں۔ چلو بہرحال لوگ بڑا محبت کر دیں ہیں ساڑھی سرزمین نال۔ حضرت امراؤل، بس میں قصیدہ پڑھدا ہوں، امراؤل کیس نے جناب ہند نو فرمایا، ہند میں تھک گیا، اے ہر ریاست دا کوئی نہ کوئی بادشاہ پیغام بھیجیندہ ہے، خط بھیجیندہ ہے، کنیز بھیجیندہ ہے، کوئی آپ آندہ ہے رباب دے رشتے واسطے، تیری دھی ایسا ماحول بنایا ہے جو میں فیصلہ ہی نہیں کر سکتا بھئی دنیا دار لوگ ہیں کتھے دیواں، تو خود جا بیٹی تو پوچھ، اگر تیری بیٹی کسے ریاست دے شہنشاہ دی نوح بننا چاہتی ہے تاں ٹھیک ہے، اگر خاندان اچ کرنا چاہتی ہے تاں ٹھیک ہے، پوچھ جتھے رباب آکھے اتھے رشتہ کری۔ تو رات دے کسے ویلے جناب ہند سینڈ رباب دے حجرے چاہی، بیٹا اسا تیرا ماں پیو بڑے پریشان ہیں، اما کیوں؟ فرمایا تیرے رشتے واسطے، تیرا ایسا پاک ماحول ہے اسا فیصلہ ہی نہیں کر سکتے بھی کتھے تیرا رشتہ کریے، لہذا تیرے بابے آکھیا ہے بھی بیٹی تو پوچھ، ہن تو دس کدائیں بہر کرنا ہے یا خاندان اچ کرنا ہے، نتیجہ دے رہی ہیں۔ بی بی اپنی مسنت تو اٹھی، ماں دے گالے چ وہیں پائیاں تے فرمایا اماں میرے رشتہ کتھائیں بھی نہیں کرنا، کیوں؟ بی بی آدھی ہے میں کسے دی امانت ہاں، میں کسے دی؟ اچھا امراؤل کیس پریشان ہو گئے، میری بیٹی کہیں دی امانت، رات ڈھلی اکھ لگی فوراً خواب ڈٹھا، حضرت امراؤل کیس نے ڈٹھا جو میرے وہڑے سید الانبیاء آئین، نال سید الاوصیاء آئین، نال جناب حسن مجتبیٰ ہیں تے نال کریم کربلا، خواب دی حالت بابا قدمہ تے ودا ڈھاندا ہے، میں صدقے جاؤں نوکر دے وہڑے چ پنتن پاک کی میں آگے، نبی فرمائے امراؤل کیس غرزاں لائے کے آندین آئے، مولا تو انو کڑی غرز ہے، تو اڈی جتی دے صدقے تا اللہ کائنات بنائی،
فرمایا نہیں جڑے کم واسطے میں آیا نا اس شریفان دا قانون ہے کہ چل کے اگلے دے بوہے تے جاؤ تاکہ ہر دور اس گھر دی عزت محفوظ رہے۔ مولا سمجھ نہیں آئی، نبی فرمایا تیری بیٹی والا رشتہ لون آیا، کہندے واسطے اشارہ کر کے فرمایا حسین منی وانا من الحسین۔ انہوں خواب خیال نہ سمجھی، متا سمجھے خواب آیا ہی۔ فرمایا میں حسین واسطے تیری بیٹی دا رشتہ مانگ کے جا رہی ہوں، ان قریب میرے حسین دی بارات تیرے گھر آوے سی۔ ماشاءاللہ 20 منٹ ہو گئے گل کر دیا، اون تو سب بڑی گل سن لئیے، مزید گل اتھائیں وینڈ اپ کر دیں، بس مکا کے قصیدہ پڑھ داں۔ 55 ہجری سرزمین حجاز بروز بدھ امراء القیس دا گھر تے سخی حسین دی بارات۔ بی بی دلہن بن کے مسند تے بیٹھی ہے، بارو امام حسین علیہ السلام دی بارات آ گئی۔ ایتھو جرام قصیدہ سنا دیں۔ اے جڑی سین شرم و حیا دی کتابے، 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 او سیر دی ماں بی بی ام رباب، کیا بات ہے، کتابیں جڑی سین جرم حیا دے، کتابیں جڑی سین جرم حیا دے، کتابیں وطیر دماغ بے امیر باب جڑی سین۔ مہربانی ہر ریاست وچوں شاہ ایک شہزادی آئی ہوئی ہے، بی بی نو ڈولی اچ بہامن بس۔ کسے شہزادی پوچھیا بی بی یہ توڑا رشتہ کتھا ہوئے؟ فرمایا مدینے۔ کون ان؟ بڑے فخر نال فرمایا سیدن۔ کیڑے سیدن؟ تا بی بی اپنی کنیز نو اشارہ کیتا، اٹھ کے دس انہوں کیڑے سیدن؟ کنیزہ دیئے سبحان اللہ بی بی تے اللہ نوکلائی دینے اندہ غازی دیور تے شوہر حسین۔ آباد رہو، بڑی مہربانی۔ سر گللا جواب گلبا، گللا جواب بی بی دا کیتا علی انتخاب۔ آباد رہو، ماشاءاللہ۔ چلو ایک شعر اور پڑھ دیں۔ کنیز بڑا تعارف کرائے مگر سینڈ رباب خود مطمئن نہیں ہوئے، فرمایا نہیں تو بیٹھ جا بیٹھ جا بیٹھ جا۔ کنیز بیٹھ گئی، بی بی خود اٹھی، فرمایا تواڈی میری زندگی دی ہو سکتا ہے آخری ملاقات ہوئے، جنہ سرداران دے گھر میں جا رہی ہیں انہاں دے دروازے تے ملائک خیرات منگ دن، ہو سکتا ہے پھر ملاقات نہ ہوئے۔ چلو میں تو مکمل تعارف کرا دے وہاں اپنی اپنی ریاستاں چونج کے تُسا مزید اپنی سہیلیاں نو لوگن دسے سو میں کیڑے گھر گئیاں تبھی بھی آدھی ہے اے میراج ہے میرے کیتا خوشی دی میں نوحہ علی اور بنت نبی دی۔ سبحان اللہ، آباد رہو، آباد رہو۔ اے میراج ہے میرے کیتا خوشی دی
خوشیوں کی بولو وسطی رستی سین باب الحوائج دی ماں نصیب ہر کہیں دے نصیب ہوندے تو ویکھو وڈی سین دکھاں دا مرکز ہے جناب سیدہ مگر بی بی دا ذاکر قصیدہ کھڑا پڑھ دو ہوئے مومنہ دے چہرے تے خوشی رہندی یہ لقبی ام المصائب ہے اس بی بی دا خطبہ قصیدہ پڑھو مومنہ دے چہرے تے رونق رہندی حالانکہ وہ لٹیاں ڈھیر گئی ہیں پتہ نہیں سین رباب طرفین تو شہزادی ہے تسنیہ دا سیغہ طرفین دو طرف واحد طرفین پہ کیوں شہزادی سوریوں شہزادی مگر کوئی ایسا درد اس نام میں جو بندہ فضائل ہی کھڑا کریں دو ہوئے تو مومن دی ہائے نکل ویندی کسے نہ کسے دی اکھ وستی پئی ہوندی ہے 30 سال میں اس تلاش شریعاں آخر ایڈا دکھا نہ کیوں ہے میں نے خدا دی قسمیں جڑی رباب دی غربت میں نو سمجھ آئیے اسے ڈکے نراسف پیرون الحلال اندی گو دہر مل نکار چھوڑی خالی آباد رہو آباد رہو اللہ تو انہوں وسع رکھے ستم بے حساب دا 6 مہینے دا کسیا گلاب آباد رہو اکیٹ ہجری آئی دا محرم جمعہ دا ڈین ڈپاران دا ویلا کربلا دا جنگل تے زخمی حسین شالہ دیتے آلیوں عرب دی زمین 3 دفعہ میلہ تک ہل دی آئی 3 مرتبہ پہلی دفعہ زمین ہل دی آئی جنہ کل ایمان نو جلال ہویا مولا امیر نو جلال ہویا نو کہ زمین تے چلے نا میلہ تک زمین ہل دی آئی دوجی دفعہ زمین اڈا ہل دی آئی جدہ علمالے نو بہو جلدی ہویا 3 دفعہ زمین اڈا ہل دی آئی جدہ حسین رویا میں ادا کھڑا دا محرم آئی دوپارا دا ویلائی کربلا دا جنگل زمین ہلی ہے آلیہ تڑپ گئی ہے بی بی آدھی اممہ فضا پتہ کر زمین پہ ہل دی کرائی میرا غریب ودا روندہ ہے ہائے فضا دوڑی ہے خیمے دے بوہے تے آئی کیا ڈٹھس چوب تے متھا لا کے روندہ کھڑا ہے حسین فضا فوراں واپس آئی اجڑ گئی ہیں بوہے تے بھرا کھڑا روندہ ہی میری سین نو اکبر ہی بھول گئی ہے بھج کے بھراؤ دے گالے چبائیں پا کیا دیئے کڑائی نہ رومیں مکی منزل تے کیوں کھڑا رونا ہے اللہ دا عرش اللہ بین دے گالے چبائیں پا کیا دین اممہ دی جائی دین اصغر منگدہ ہے روندے سارے بیٹھے ہو مگر کیفیت تو آڈی ہے جیوے کوئی ڈرے ہو یا بندہ روندہ ہے نا مظلوم دے گھارے چ بیٹھے ہو اچھی ہائے کر آئی نہ بیٹھی ہو سیم راول کیس دی تھی بی بی آدھی ہے میں اکبر سہ گئی ہوں آتن و اصغر لائے دے ہوں سیدہ دے سچیندہ کھڑا جھولیاں لے پوتر مامانو بڑے پیارے ہو دیں میں رباب تو منگا رب جانے دے وے نہ دے وے جڑا بندہ زندگی اچ نہیں رنا ہے گلوں دی پئی آئی زمین ہلی ہے رب جانے کیڑے خیمے اصغر دی ماں بہن بھرا دی گل سنی ہے
جلدی نال پتر نو ہاں نال لایا دھی نو انگل نال لا کے اتھے آئیے جتھے بہن بھرا کھڑے روندے آئے روان ڈالیا دھی دا ہاتھ ناپ کے آلیا تے ہاتھ تے رکھیا پتر نو ہاں نالو جدا کر کے حسین دے ہتھا تے رکھ کے آدیا تو نہ رو میری ہے نشانی تیرے کو لراسی گئی دوج شام چیتا واپس ناسی میری ہے آباد رہو آباد بسم اللہ آباد رہو اے حق آئی آباد رامیں بی بی آدھی ہے میری ہے کہ نجانی تیرے کو لراسی گئی دوج شام چیتا واپس ناسی تیرے بعد ہو گئی ہمیں بے حجابے تیرے بعد ہو گئی ہمیں بے حجابے کدی چھات باسی نہ اجڑی ربا تیرے بعد واہ بھائی واہ آباد راویں سوال پیدا ہوندہ ہے سوال بس میں وقت نہیں پڑھ سکتا بڑا تھکے ہویا میں بڑی محنت کھڑا کرے نا میں چاہنا جڑے ویلے ہر ماتمی گھر جاوے تا آنکھیں چ آنسو ضرور ہوئے 5 سال پانی دے ہوئے پتر دے بعد جیندی رہی کتنے سال سارے بولو 5 سال چھانتے نہیں آئی اکبر دی ماں چھانتے بہ گئی قاسم دی ماں چھانتے بہ گئی اے پتران دے کسان دے بعد سہرے آلیاں دیاں ماں چھانتے بہ گئی بولی نہیں بولندہ یار تُسا اندازہ لاؤ واقعی جھولیاں لے پتر ماں نو بڑے پیارے ہوندن مگر خدا نہ خواستہ 5 مہینے 10 مہینے 8 مہینے سال دا بچہ مر پوے 2-4 مہینے بعد سال بعد ماں نو بھول ویندہ ہے کیوں بلا نہ تو بولی بولندہ ہے نہ او ویڑے ٹردہ ہے جو ماں نو دیاں گلاں یاد آمن تے جڑی ماں دا داڑی لاندہ مر جاوے کربلا دے ظلم دی سمجھ ہی نہیں آئی اکبر جائے جوان دی ماں پتر مرا کے چھانتے ہی باندھی آئی کدی کدی ٹھنڈا پانی بھی پیندی آئی اون محمد دی ماں قاسم دی ماں سارے دیا ماں واحد اصغر دی ماں پوتری 6 مہینے آئی دپاں تے باندھی آئی 2 قبراں بنا بویا ایک تے پتر دنا بئی تے دھی دنا پتر دی قبر دو اشارہ کر کیا کیا ایکو پانی نہیں ملے آیا ایکو کفن نہیں ملے آیا انہا قبران دے درمیان لکھ بویا مظلوم حسین روڑا لیا غریب دے نات متھا رکھے آکھیا نبدی ودی ایوے نکھڑی دا بابا آئے سنی جاوے مجلس سنی جاوے بلے بلے دی لوڑ کوئی نہیں جتنا کچھ کربلا لے بڑا چھوڑندن زہرہ دا واسطہ سے پاسے نہ ویک میں تینوں پہلے ہی آکھیا ایک ہندے جڑی حسین دی ماں دا رومال خالی نہ جا بولو یار جوانہ دیا ماما چھانتے بہ گئی تے صغیر دی ماں ایک کیوں نہیں باندھی توڑی اپنی سوچ توڑی اپنی بابا توڑی اپنی ہر کہیں دی اپنی سوچ ہے جیڑی مینوں سمجھ آئیے اصغر دی ماں جے تائیں جیندی رہی آئی چھانتے نہیں باندھی جوڑی مینوں سمجھ آئیے ساریاں دے پترائن ہو سکتا ہے اس دا پتر ہویا بی بی چھانتے لگی جاویا میرے خیال جڑی گل اصغر دی ماں نو دھپاں تے رلا کے مار چھوڑائے ایدی دھید دور آشمر نے اتار ستمگر نے جا جا تماچے نے مارے اس وڈا کی تم صاحب لایا ماں او اللہ توڑی ہائے قبول فرماوے آدھا پیاں ایدی دھید دور
मासूमा नू एक घोटे भी आवे न मिलिया मासूमा नू एक घोटे भी आवे केड़ा दे सी उम्मत नबी नू जवाब न मिलिया। आबाद रहो। बस एक वैन करदा बुजुर्गां दी याद विच बुजुर्गां एक लय मुख्तस कीती होई आई मसाइब वास्ते। उस लय दे विच जेड़ा शिया बंदा है ना ओदी जरूर हाय निकल वेंदी। मैं बड़ी कोशिश की उस लय विच दो वैन मैं भी आंदे न मेरा वैन सुन से घर ताईं रोंदा हुए से 5 साल जींदी रही ते धुप्पां ते रही वखरी वंज बवे आ वैन करे आ धुप ते भावे आ। तुसा सारी जिंदगी अद्धी रिवायत सुनी है जो असगर दी मां छां ते नहीं बांधी ये सुने बोलो ये सुने ये अद्धी रिवायत है। मैं पूरी रिवायत पढ़ दूं। कुरान गवाह है गर्मी होवे आ सर्दी होवे आ मौसम ठीक होवे आ मौसम खराब होवे आ बारिश होवे आ या लाबारी होवे आ असगर दी मां कह छत तले नहीं बांधी हाय। मेरी गल दी तेन समझ ना आवे तो कहनू मैं सुनावा। बाहर सेहने च बविया रो रो के आख्या निभदी वदी आई वे हुसैन हाय हाय हाय। 5 साल बाद मुख्तार नू शाही मिली। लोगां दस्या मुख्तार तू तो शाहियां पिया करदा है पता है ही अजा इमराउल कैस दी धी धुप्पां ते वदी बा ये हुक्म दिता है हुरमिल पकड़ी है हुरमिल दा सर कटिया घोड़े दी गर्दन नाल लटकाया आप मदीने आया है तो समझ में मसह भी हुन पिया पढ़दा। दरवाजे ते आओ के आए ते ततहीर पड़ी है अली दी दी तड़प गई है बचड़ा सजाद बूहे ते कोई बाबे दा मुकानी है हाय। बीमार तलियां टेक के उठे झुकी हुई कमर खुली हुई पग पैरां च नालैल कोई नहीं उठदा है ते झण पाउंदा है सुचेंदा वैंदा है मैं किवें दसे सा मेरी मां बाजार किवें गई। घर दे दरवाजे ते आके इंज करके बीमार मुख्तार नू डिठा है अगू इंज करके मुख्तार बीमार नू डिठा है। मुख्तार सोचा है ता कोई सैयद है ता कोई हाशमी डाडा ज़ईफ है नाले बीमार पिया लगता है मेरी वजह तू तकलीफ हुई है मैं माफी मांग ले सा इसे तू पूछदा मैं बाकर दे बाबे को मिलने इस्लामाबाद आ लिया मैनू बीबी दी कसम है मुख्तार पूछे बुढ़ड़ा मैं सजाद रू मिलने हाथ जाके फरमांदा चाचा गल ला वो गरीब मैं आबाद रहो। कदमां ते ढाए पिया मर वंजा तू तो 28 साल दा है 28 साल हो चुके हैं। मौला मैनू इंज लगता है कोई 90 साल दा ज़ईफ है। तेनू मेरे वैन दी समझ आ गई तेरी जिंदगी दा रोवण है खुदा दी कसम है। मैनू इंज लगता है कोई 90 साल दा ज़ईफ है 28 साल दा तो नौजवान होंदा है। एक कमर झुक गई है तेरी चिट्टी दाढ़ी हो गई मैनू इंज लगता है कोई डाढ़ा ज़ईफ है। हाय मौला तेरी जवानी गौर करे सद तेरी हाय निकल सी। मुख्तार गल्ला कीतियां गल च बाई पा के आदा न रुआ कमर मेरी जुदा गई है जवानी शाम खा गई है कमर मेरी जुदा गई है जवानी शाम खा गई है बेरिदा हो गया विच शाम ज़हरा जाई आबाद रहो आबाद नौकरा साईं नौकरा कमर मेरी झुका गई है मुख्तार सोचे अगर मैं बाजार दे हाल पूछा ना ए थाई मरवेसी जल्दी जल्दी घोड़े दी गर्दन नालू हुरमिल दा सर छोड़ेस पैरां सटेस मौला उस कुत्ते दा सर रे
جے تیرے نادان بھرانو تیر مارائی سیدہ دے چاچا تیری وڈی مہربانی اجرت مانگ ہولے جیادہ مانو آگ چھانتے باوے سیدہ دے اوکھا سوال کی دئی آواز رہو او حکم دی جا نہیں ادب دی ماں جائے او میری ماں ہے اچھا تو جو پہلی دفعہ ساڑھے بوہے تھے ہیں میں کوشش کرے نا اندر آئین آلیہ پوچھے بچڑا کون آوی اماں چاچا مختار آئی ہے تو تیرے روان دے دادا جملہ جے تو ہائے کریں چاہتا بی بی آدھے کیا داوی اماں حرمل دا ساری گھننا ہے نالے آدھا ایمانو آگ چھانتے باو تلیاں ٹیک کے اٹھیے آلیاں بی بی آدھے لگا من اکو آگ بھین سلام پہ دین دیئی نالے آدھی پہیئی میں بھر جائی نو چھانتے لائے وینیاں تو کفن بڑا آباد رہو میں نو پتہ ہے چھانتے ونجن تو پہلے میری بھر جائی مر ونجن سجاد آدھا ہے ماں آؤ کوشش تا کریے سارا قافلہ بن کے اٹھے آیا جتے دھوپتے سٹی پہ آئی میری سینڈ سر چاہے سجادیں ہاں ماں بی بی آدھی اللہ دا واسطہ ہی دھوپ ڈاڑی ہے چھانتے ڈروان ماں دے سامنے بہ گئی ہے اماں میں سجاد بن کے نہیں میں تیرا نکا پوترا اصغر بن کے منگانا ہے رت بری آنکھاں چمکیا دیئے نہ گھبرات ساڑا اصغری تو ہے ساڑا اکبری تو ہے بی بی آدھی ہے ساڑا جوگ تو ہے تینو وے دیا ہے ساڑا دن لنگ وے دے سیادہ دے ماں وقت چاچا مختار بوئے تے آیا کھڑا ہے ملتا کر کیا دے مانو آگ چھان دے باوے پتھر دا دل لئی تا قابو کر بے پہلے بیٹھی آئی وقت اٹھی کھڑی ہے منہ چم کیا دیئے تو آڈے بوہے تے جدائی کوئی آیا ہے مینو آدھا چھان دے بائے تینو کوئی نہیں آدھا رات نہ رو ماں دے ہاتھ چم کیا دا کیویں نہ روواں ڈٹھی ماں ٹر دی بدماشا ویچ میری آنکھیاں آباد رہو علی دی دی ہاتھ جوڑن بھر جائی تو اس گھر دی مالکیں میں اس گھر دی دھیاں 5 سال ہو گئے میں اجڑ گئی ہوں 5 سال ہے میں پہلا سوال کر دیا میں نے اس گھر دی دھی سمجھ کے خالی نہ والا میں علی دی دی حکم کر بی بی آدھی دوپ چھوڑ بوہے تے میرا بھیرا مختار آیا کھڑا ہے ساڑھے بوہے تو کدی کوئی خالی نہیں گیا ختم ہو گئی میری نوکری تلیاں ٹیک کے اٹھی نامے قدم تے گئی ہے آسمان دو منہ کر کیا دیے میرا اللہ ہاتھ چھڑا ماں حیا نہیں رہندا چھات جاواں وعدہ وفا نہیں ہوندا اصغر دا واسطہ ہی میرے سامگا روانہ لے آجا دعا نہیں مکی تے ساہ مک گئے سجادہ دے پھوپھی چھوڑ دے وعدہ پورا کر گئی ہے میری ماں دھوپ مر گئی ہے اماں چھوڑ دے آل محمد دواستی تھوڑی بچھائی قبول فرما خرچ اخراجات نظر نیاز بھائی نم بچیاں نال آباد تشاد فرما دعا قبول فرما صلی اللہ محمد